قاری صاحب نے طبیعت خراب ہون دی وجہ تو بھی گھبرائے نہیں لیکن پورا بیان کیتا ہے. اللہ انہاں دی محبت قبول فرمائے. آمین کہہ دیں. میرا دل کردا ہے کہ دو اشار جڑے نے نا قاری صاحب موبائل کر لو لکھ لو ریکارڈ کر لو بڑے کام دے نویں بالکل نویں. حافظ عمر صدیق صاحب دے نال میرا پروگرام سی کجران والے دے اندر الحمدللہ پنڈ والے ہو کوئی بھی نمی نات کوئی بھی نواں کلام میرا دل کردا ہے کہ میں سب تو پہلے میں اپنے پنڈے سناؤں. سنیے جناب محمد میں ویکھنا چاہنا میرے پنڈ دے نوجوان میرے پنڈ دے ساتھی کتنا پیار کر دینے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. انج گل نہیں بڑھنی وقت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. میں کتنا خوش نصیبہ میرے پنڈ والے مینوں سن دینے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں مل کے پڑھ لو. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ہر یار جہانوں سونا ہے. کہہ دیو کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں گھر بار جہانوں. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ہر یار جہانوں سونا ہے. جبریل کے میں پھر کے تے چھان دیتا جگ سارا ہے. جبریل کے میں پھر کے تے چھان دیتا جگ سارا ہے. ایسا نہ کوئی جمعہ نہ کوئی جمنا نبی پیارا ہے. امام ہے کل امامان دا امام ہے کل امامان دا سردار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. ابو بکر عمر عثمان علی ہر یار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. آخری جملہ میرا سلام کیوں نہ کہہ دے وہاں. اچھا چلو ٹھیک. کمبلی والے بیٹھ جاؤ. کمبلی والے آقا دا گھر بار جہانوں صدیق اکبر ہے لوگو جدے موڈیاں تے احمد چڑھیا جس کل کائنات دے نالوں پہلا حیا کلمہ رسول دا پڑھیا. او تیرا جنت دا بھول گیا ہے جڑا نال صحابہ دے اڑیا. او جنت دا حقدار ہے منظور جنہ لڑوی صحابہ دا پڑھیا. کمبلی والے آقا دا گھر بار جہانوں سونا ہے. کمبلی والے آقا دا
گھر باہر جہانو سونا ہے ابو بکر عمر عثمان علی ہر یار جہانو کمبلی والے آقا دا گھر باہر جہانو سونا ہے سونے دے کولوں پوچھ پوچھ کے جویں اللہ پاک بنایا ہے سونے دے کولوں پوچھ پوچھ کے جویں اللہ پاک بنایا ہے قاری صاحب سونی زلفاں سونے دیا امی عائشہ نے فرمایا ہے حسان کہے میں صدقے جاؤں حسان کہے میں صدقے جاؤں من ٹھار جہانوں سونا ہے اور سنو ایک منٹ اگلے دن ایک نا ذاکر نے بڑی گستاخی کی تھی یہ صحابہ دی تھوڑا پیچھے ہو کے 2 منٹ صرف زیادہ تو ہے میری 5 منٹ دی گفتگو ہے بس میرا دل کردا ہے تو نویں تو نواں کلام تواڈے سامنے رکھا ساؤنڈ والا آج پتہ نہیں کی گل ہے پپو کتنے گیا ہے پپو ساؤنڈ والا کتنے یار بیٹھ جاؤ تھلے یار بیٹھ جاؤ اللہ دی رضا واسطے 2 منٹ بیٹھ جاؤ قاری صاحب سنو اگر میرا کلام لکھیا تو انہوں لطف نہ آوے پھر گل کرنا بیٹھ جاؤ میں کر دینا اور سنو ذرا انہیں پتا کی آکھے ذاکر نے اگر ان تسی چپ کرو گے تو میں گفتگو کرانگا جیڑے اللہ نو مندے نے بیٹھ جاؤ جیڑے اللہ نو مندے نے بیٹھ جاؤ ڈاکٹر پپو صاحب کتھے گئے نے اچھا گل سنو قاری صاحب ذاکر بولیا ذاکر پتہ کی آندہ ہے آندہ کسے دی گل نکر ملا علی سرکار دی گل کر بڑے دلائل دے نال نو پھر میں جواب دیتا سون کھول انہوں جی نہیں چل رہا تو اتھے میں اتھے ہونا اچھا میں پھر انہوں جواب دیتا میں کہا ساڑھی بھی سن لا تسی صرف اتنی گل کرنی ہے میرے نال پڑھنا ہے کہ کسے دی گل نہ کر ذاکر اتنی گل کرنا اگلا کلام میرے کو سنو گے تو دل خوش ہو جائے گا قاری صاحب تو اڈیاں دعاواں دی ضرورت ہے سنیے میں کہا میری بھی سن لا کسے دی گل نہ کر ذاکر کسے دی گل نہ کر ذاکر کسے دی گل نہ کر ذاکر صحابہ دے پیار دی گل کر اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے انہاں دے کردار دی گل کر کسے دی گل نہ کر ذاکر کسے دی گل نہ کر ذاکر صحابہ دے پیار دی گل کر اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے انہاں دے کردار دی گل کر کسے دی گل نہ کر ذاکر تو غارے سور وچ تک لے تو غارے سور وچ تک لے صدیق آیا ہے کہ نہیں آیا تو غارے سور وچ تک لے صدیق آیا ہے کہ نہیں آیا نبی نو اپنے کندھیاں تے اس چایا ہے کہ نہیں چایا نبی نو اپنے کندھیاں تے اس چایا ہے کہ نہیں چایا تو اے میں بھونکنا ذاکر تو پہلے یار دی گل کر
کسے دی گل نہ کر ذاکر کسے دی گل نہ کر ذاکر صحابہ دے پیار دی گل کر اے جنتی لوگ نے سارے انہاں دے کردار دی گل کر کسے دی گل نہ کر ذاکر کسے دی گل نہ کر ذاکر نبی نے کعبے وچ بیٹھ کے عمر منگے آئے کہ نہیں منگیا نبی نے کعبے وچ بیٹھ کے نبی نے کعبے وچ بیٹھ کے عمر منگے آئے کہ نہیں منگیا نبی دے دشمناں نو دس عمر ٹنگے آئے کہ نہیں ٹنگیا نبی دے دشمنانوں دس عمر ٹنگے آئے کہ نہیں ٹنگیا تو میں منہ نہ کھولی جا تو دوجے یار دی گل کر تو میں منہ نہ کھولی جا تو دوجے یار دی گل کر کسے دی گل نہ کر ذاکر اور تسی ویکھے کہ نہیں اے جڑے ذاکر ہوندے نے نا ذاکر انہاں نا 3-4 نال لائے ہوندے نے سوزی اون موڈوں کسے دی گل نہ کر ذاکر اور جڑا زندگی دے اندر صحابہ نو بھوکے اللہ دنیا تے میں منہ ڈنگے کر دیندا تے قبر وچ وی ذلیل کر دیندا قاری صاحب جڑا صحابہ نو بھوکے اور اسی صحابہ دے پہرے دار نوکر اسی بیٹھے اسی اہل بیت دے بھی نوکر اور سنیے نبی نے کعبے وچ بیٹھ کے عمر منگے آئے کہ نہیں منگیا نبی دے دشمنانوں دس عمر ٹنگے آئے کہ نہیں ٹنگیا تمہیں میں منہ نہ کھولی جا تو دوجے یار دی گل کر کسے دی گل نہ کر ذاکر علی دی شادی ہوتے 10 پیسہ لایا ہے تے کہہ لایا ہے دلیل نال تو تے ذاکرہ بکواس کرنا ساڑھے کو دلیل نال سن علی دی شادی ہوتے 10 پیسہ لایا ہے تے کہہ لایا ہے علی دی زیرہ دادس مل پایا ہے تے کائیں پایا ہے تمہیں میں منہ نہ کھولی جا تو دیجے یار دی گل کر دعا کرو اللہ سانو صحیح معنی دے اندر قرآن اور حدیث تے چلن دی توفیق عطا فرمائے میرے پتر دی فرمائش پرچی لکھ کن بھیجیے وہ 2 جملے سنا کے اجازت وہ نعت جیڑی میری پوری دنیا تے میری پہچان بن گئی الحمدللہ ہر اہل سنت ہر بریلوی ہر دیوبندی ہر حنفی شافی مالکی حنبلی سول وردی سارے پڑھ دے پہنے لیکن لکھن والا بھی تواڈے سامنے پڑھن والا بھی تواڈے سامنے ہر سال میرا مالک اپنے گھر بلا لیندا ہے تے نویں کلام انشاءاللہ قاری صاحب اللہ تواڈی زندگی دراز فرمائے سارے دے اللہ زندگی دراز فرمائے اور وہ کلام ایسا ہے کہ جنہیں پوری دنیا تے ہل چل مچائیے جیڑا بھی کو عمرہ کرن جاندہ ہے نا وہ لازمی دی زبان چے جملہ ہوندہ ہے لازمی وہ دی زبان تے جملہ ہوندہ ہے وہ میرے واسطے اللہ ذریعہ نجات بنا دے وے سارے واسطے اللہ ذریعہ نجات بنا دے وے پنڈ دا بندہ کوئی بھی چنگا کم کردہ ہے تے پورے پنڈ دی عزت ہے تحصیل دا بندہ کو چنگا کم کردہ ہے پوری تحصیل دی عزت ہے ضلع دا بندہ کو چنگا کم کردہ ہے پورے ضلع دی عزت ہے کیوں نہیں گھر میں کو چنگا کام کردہ ہے تے پورے گھر والے دی عزت ہے کہ نہیں قاری صاحب ہے کہ نہیں اور سنو انشاءاللہ تعالی اتوار والے دن قاری صاحب اتوار والے دن صبح 10 بجے عورتاں دا پروگرام ہے قاری صاحب دے مدرسے دے اندر قاری اعظم طارق صاحب دے مدرسے دے اندر اور بیبیاں پہنا کے التماس ہے کہ لازمی اتوار والے دن 10 بجے تو پہلے قاری اعظم طارق صاحب دے گھر دے اندر پہنچ جا اور بہت بڑی عالم دین الحمدللہ آ رہی ہیں اور انہوں نے مسئلے سنے کرو قرآن سنیا کرو تاکہ تو انہوں سمجھ آ جائے آخری بول تے میرا سلام وہ کلام کیسا ہے گلیوں دی مدینہ
ٹورن داتا انج گل نہیں بننی انج گل نہیں بننی محبت دے نال پڑھو گے عرشاں والے ربا جڑے درد دل نال پڑھن ایسے سال مکے مدینے لے جائیں گلیوں دی مدینے دی ٹورن داتا مزایوں دا اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایوں دا گلیوں دی پنڈ والیاں نو پتہ لگ جائے مدینے نال پیار کرن والے بیٹھے نے گلیوں دی صبح دی نماز پڑھے زور دی پڑھے عصر دی پڑھے مغرب دی پڑھے عشاء دی پڑھے تیری زبان تے جملہ ہوئے گلیوں دی مدینے دی ٹورن داتا مزایوں دا اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایوں دا مرن تو میں نہیں ڈردا اے موت کدنے تے آنی ہے پر قبر ہوندی بکی دے وچ مرن داتا قبر ہوندی بکی دے وچ مرن داتا مزایوں دا کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایوں دا اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایوں دا اے سینہ ممبر نالوں دا سبز گنبد دی چھایوں دی اساں مدتاں دے سکدیاں نو ٹھرن داتا مزایوں دا دلوں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے جدوں وقت نظر ہوے مدینے دی فضا ہوے جدوں وقت نظر ہوے مدینے دی فضا ہوے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ السلام علیکم ورحمۃ اللہ